أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وبالوالدين إحسانا صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الأمين الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. تمام حضرات بڑی محبت نال اچھی آواز نال درود و سلام. الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلا آلکہ واصحابکہ سیدی یا حبیب اللہ. الصلاة والسلام علیکہ یا شفیع المذنبین وعلا آلکہ واصحابکہ یا راحت العاشقین. بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلوا علیہ وآلہ. یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توی قصہ مختصر. گرامی قدر معزز علماء کرام، نعت خان، شیرین لسان، بانیان محفل، معاونین اور سامعین محفل، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. آج دی پیاری محفل جامع مسجد گزار مدینہ چک نمبر 78 جودی کے اندر انعقاد پذیر ہے. سالانہ محفل میلاد مصطفیٰ ہے جس دے اندر میں تے تسی حاضر ہاں. دعا اللہ تعالی جنہ دوستاں نے آج دی محفل واسطے اہتمام کیتا، جنہ دوستاں نے حضرت علامہ مولانا قاری محمد ضیاء النبی مظہری نقشبندی صاحب دے نال اس محفل دے سلسلے دے اندر تعاون فرمایا. اللہ تعالی ان سارے انتوہاں جہانہ دیاں خوشیاں نصیب فرمائے. انشاءاللہ دوسرا خطاب میری مسلک دے نامور خطیب، مقرر ذیشان، فاضل نوجوان، واعظ خوشلحان حضرت علامہ مولانا قمر ظہور ترابی صاحب خطیب اعظم سرگودہ. انشاءاللہ آپ کا اصل خطاب اور تفصیلی خطاب ہوئے گا کیونکہ آپ مہمان نہیں، میں مہمان نہیں، میں ایک لحاظ نال مقامی ہوں کیونکہ میرا اپنا علاقہ ہے. تو اللہ تعالیٰ میں حق سچ کہن دی توفیق عطا فرمائے. محفل دا تھوڑے ماحول بناؤں. ایک گروپ ادھر بیٹھا ہے، ایک گروپ بن کے ادھر بیٹھا ہے، وچکار جگہ خالی ہے. اگے تسا بچے بٹھائے نہیں، وہ کوئی تدریاں پڑھ رہا ہے تو کوئی ہس رہا ہے تو کوئی شور کر رہا ہے. یہ محفل دے آداب دے خلاف ہے. اس واسطے اے خالی جگہ پر کرو. جڑے سیانے بندے ادھر اگے ہاتھ بڑی مہربانی.
کوئی نہیں، تسی جتنے بھی بیٹھو گے ویڈیو کیمرہ ہر جگہ آ جائے گا. اگلی جگہ پڑھ کرو، سیانے بندے اگے آؤ، بڑی مہربانی. سیانے سیانے بندے اگے آ جاؤ، ماشاءاللہ پیچھے بیٹھے ہو. اگلی جگہ پڑھ کرو. ویسے بھی تمہیں پتہ ہے کہ اس طرح میں سجدی نہیں. بس بھی چھوٹے بچے ایموشنل لو توجہ. جڑے بچے بول رہے ہیں سیانے بندے انہوں کنٹرول کرو. کوشش کرو کہ سیانے بندے کچھ اگے بہ جاؤ، کچھ انہاں بچیاں دے وچ بہ جاؤ تاکہ کوئی بچہ شور نہ کر سکے. اج دی پیاری محفل، اس محفل دے اندر نقی صاحب فرما رہے سن کہ عظمت والدین دے حوالے نال گفتگو کرنی ہے، لیکن اشتہار دیتے عنوان لکھا گیا ہے عظمت والدین مصطفیٰ. تو اس واسطے اس عنوان دے حوالے دے نال چند گزارشات کروں گا. اللہ تعالیٰ حق سچ کہن دی توفیق عطا فرمائے. گزارش کر رہے ہیں، اللہ فرمایا وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا، والدین دے نال نیکی کرو، احسان کرو. اے ہر والدین دے بارے حکم اولاد کہ ہر بندہ ہر اولاد اپنے والدین نال نیکی کرے، احسان کرے. اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اجڑے ساڈے والدین نے انہاں دی شان خود بیان کی. مدنی کریم صلی اللہ تعالی علیہ وسلم فرمایا حدیث پاک دے اندر فرمایا جڑا بندہ اپنے والدین نے محبت بھری نگاہ دے نال تک لوے، زیارت کر لوے، اللہ تعالیٰ انہوں ایک مقبول حج دا ثواب دیندا ہے. جڑا دو وری تک لوے، دو مقبول حج دا ثواب. مطلقاً حج دی گل نہیں کیتی، حج مبرور او حج جدی قبولیت اندر شک کوئی نہ ہو. ایک صحابی نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم، آقا جی کوئی 100 وری تک لوے؟ فرمایا نعم اللہ اکبر و اطیب. فرمایا ہاں اللہ بڑا پاک ہے، اللہ اس تو بھی بہت بڑا ہے. یعنی تو کہ 100 دی گل کیتی ہے نا کہ 100 وری تک لوے تے سونے 100 دا ثواب لبے گا کہ نہیں؟ فرمایا نعم اللہ اکبر و اطیب، اللہ اس تو بھی پاک ہے، اللہ اس تو بھی بہت بڑا ہے. یعنی جو کوئی 100 تو زیادہ وری تک لوے اللہ اس تو زیادہ دا ثواب بھی دے سکتا. مدنی کریم صلی اللہ تعالی علیہ وسلم تشریف فرمانے مشکاہ شریف اور بخاری شریف اٹھا کے دیکھو، صحابی سوال کیتا سونیا میرے حسن سلوک دا سب تو زیادہ حقدار کون ہے؟ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اموں کا. عرض کی تھی سمہ من، سونیا پھر کون؟ فرمایا اموں کا تیری ماں. تیجی مرتبہ عرض کی تھی سمہ من، سونیا پھر کون؟ فرمایا اموں کا. چوتھی باری عرض کی تھی سمہ من، فرمایا ابو کا. فرمایا چوتھے نمبر تے فرمایا تیرا باپ زیادہ حسن سلوک دا حقدار ہے. یارا پتہ لگا ماں باپ دے نال حسن سلوک کرن دا حکم مدینے دا تاجدار ہے. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا بدبخت ہے وہ بندہ. مستدرک امام حاکم اٹھا کے دیکھو، میرے آقا علیہ السلام فرمایا ایک اوری جمعہ پڑھان واسطے ممبر تے جلوہ گر ہون لگے، پہلے سٹیپ تے قدم رکھیا فرمایا آمین، دوجے سٹیپ تے قدم رکھیا فرمایا آمین، جدو تیجی سیڑھی تے قدم رکھیا فرمایا آمین. صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم، آقا اگے بھی تسی خطبہ دیندے ہو اے 5
اے سیڑھیاں تیناں سیڑھیاں تے قدم رکھن لگیا کدی آمین نہیں فرمایا. اج کیوں فرمایا؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا میرے غلاموں اج جدوں میں جمعہ پڑھان واسطے خطبہ دین واسطے ممبر پہ بلوا کر ہون لگا میں پہلی سیڑھی تے قدم رکھیا سدرۃ مکین جبریل آ گیا تے جبریل نے دعا منگی پاک پروردگار تباہ ہو جائے او بندہ تباہ ہو جائے جڑا رمضان دا مہینہ پاوے تے روزے رکھ کے جنت حاصل نہ کر لوے او بندہ تباہ ہو برباد ہو جائے. میں آکھیا آمین. انہیں میں جدوں دوجی سیڑھی تے قدم رکھیا جبریل نے پھر دعا منگی تباہ ہو جائے او بندہ ستیہ ناس ہو جائے اس بندے دا جڑا بندہ اپنے والدین یا دوواں چوں ایک نو بڑھیا پاوے انہاں دی خدمت کر کے جنت نہ لے لوے. تیجے نمبر تے فرمایا جبریل نے دعا منگی تباہ و برباد ہو جائے او بندہ کیڑا بندہ فرمایا جس دے سامنے سونیا تیرے تے درود پڑھیا جاوے تہاڈا نام لیا جاوے او درود نہ پڑھے تباہ ہو جائے بندہ. تو گویا کہ یہ تین وجہ میرے آقا نے آمین دیا سنا دیتی. انہاں دے وچ ایک یہ بھی ہے کہ والدین انہاں نال اس نے سلوک کر. بخاری شریف کی حدیث ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے پچھلے زمانے دے اندر تین بندے جا رہے ہیں اچانک تیز آندھی آ گئی طوفان آیا سوچن لگ پے کہ ہن کی کریے پہاڑی علاقہ ہے کوئی شے ساڈے اوتے ڈگ نہ پوے مر جاں. انہاں دوڑ کے سامنے ایک پہاڑ دی غار نظر آئی وہ غار دے اندر جا کے انہاں پناہ لئی. اتفاق ایسا ہویا کہ اچانک اتوں پہاڑ تو ایک پتھر ڈگا بہت بڑا او غار دے منہ دے اتے انج فٹ ہو گیا کہ او تینے رل کے بھی اس پتھر نو ہلا نہیں سی سکدے اینا وزنی سی تے فٹ ہو گیا. سوچی پہ گئے کہن لگے بھئی ہون تے ساڑی موت واقع ہو جائے گی اسی بچ نہیں سکدے کیونکہ باہر ہوندے تے پاویں بچ جاندے کسی نو پتہ ہی نہیں اندر بندے نے تے اتے پتھر فٹ ہو گئے. تینے اپنی موت دا انتظار کرن لگے تھوڑی دیر تو بعد انہاں وچوں ایک بولیا کہن لگا یارو آپا موت دا انتظار کری جانے آؤ نا اللہ دی بارگاہ وچ دعا منگیے زندگی دے وچ جیڑا جیڑا کوئی نیک کم کیتا ہے او نیک کم یاد کر کے اللہ کو دعا منگیے ہو سکتا ہے اللہ تعالیٰ ساڈے تے مہربانی کر دے وے. ایک بندہ اٹھیا کہن لگا پاک پروردگار تو دلاں دے بھیت جاننا پاک پروردگار تو دلاں دے بھیت جاننا. میں ایک نوکر رکھیا سی درمیانے دے اندر نوکر میرے نال گرمی سردی ہو گئی وہ چھڑ کے چلا گیا اپنی تنخواہ بھی لے کے نہ گیا جڑے او دے پیسے بن دے سی او بھی لے کے نہیں گیا. مولا کریم میں چاہدا تے او دے پیسے خرچ لیندا او کوئی صلح صفائی دے نال تے نہیں سی گیا پر میں او دے پیسے خرچے نہیں او دے پیسیاں دا کاروبار کیتا مال خریدیا جانور خریدے پھر آخر بالآخر جانوراں چ اضافہ ہوندا گیا پورا اجڑ بن گیا جانوراں دا. سونیا ایک واری او میرے کول آیا کہن لگا میرے کچھ پیسے تیرے ول بندے نے میں تیرے کول ملازمت کرتا رہیا. سونیا چاہدا پاک پروردگار جے میں چاہدا انہوں موڑ دیندا پر میں موڑیا نہیں تیر تو ڈر دیا. میں انہوں آکیا اے دوواں پہاڑاں دے درمیان جنے جانور کھڑے نے سارے ہی لے جا. کہن لگا مینوں مذاق تے نہیں کردا. انہیں آکیا مذاق نہیں کردا اصل وچ جڑی تیری رقم بندی سی میں حساب کر کے انہاں دے جانور خریدے اگوں اضافہ ہوندا گیا اب پورا اجڑ بن گیا دو پہاڑاں دے درمیان اے سارے دے سارے جانور تیرے نے تو لے جا. یا اللہ تے جے میرا اے عمل صرف تیری رضا واسطے یا اللہ جے تینوں میرا اے عمل قبول ہے اے پتھر کولوں جان چھڑا. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے تھوڑا جہا پتھر ہلیا اندر روشنی ہون لگ پئی پر ہلے بندہ نکل نہیں سکدا. دوجا اٹھ کے کھلو گیا دعا منگن لگ پیا پاک پروردگار تو دلاں دے بھیت جاننا تو علیم بذات الصدور ہے کہ پاک پروردگار تینوں پتہ ہے میری ایک چچا زاد بہن ایک کزن چچا زاد پاک پروردگار میں چاہدا سا او دے کولوں
اپنی نفسانی خواہش پوری کردا لیکن مولا وہ میری گل نہیں سی مندی ایک واری انہوں پیسیاں دی ضرورت پہ گئی پیسیاں دی لوڑ پہ گئی وہ بڑی مجبور ہوئی میرے کو پیسے منگے آن کے میں آکیا پیسے تے دواں گا پر اپنے آپ نو میرے حوالے کر میں اس شرط تے پیسے دیواں گا پاک پروردگار اور تیجا بندہ کوئی نہیں اور رضامند بھی ہو گئی میں پیسے بھی دے دیتے پر مولا دل وچ خیال آیا اللہ تعالیٰ تے ویکھدا پیا ہے ایک کم برا ہے میں اے سمجھ کے حالانکہ وہ رضامند بھی ہو گئی مجبور سی میں پیسے بھی دے دیتے اپنی خواہش بھی پوری نہیں کی تھی مولا جے اے میرا عمل تینوں قبول ہے تے ایس پتھر کولوں ساڈی جان چھڑا دے جدوں انہیں دعا منگی پتھر تھوڑا جا ہور تھا لیکن بندہ ہلے بھی نہیں نکل سکتا تیجا اٹھیا ماشاءاللہ حضرت علامہ مولانا خان محمد صاحب سید محمد اشاق شاہ صاحب حضرت مولانا شیر محمد صاحب دیگر دوست تشریف لے آئے نے اے جی اتنے ہی آ جاؤ تسی شاہ صاحب اتنے آ جاؤ ماشاءاللہ علماء کرام تشریف فرما نے بڑی توجہ نال سنو میں پہلے عرض کیتا میں تے مقامی ہاں میرے تو بعد بڑا تفصیلی خطاب حضرت علامہ مولانا قمر ظہور ترابی صاحب سرگودے والے ماشاءاللہ انہوں دا ہوئے گا اور بڑا اچھا اور پر مغز بیان ہوئے گا تو گزارشیں کر رہے ہیں تیجا اٹھیا تیجا اٹھ کے عرض کرنے لگا پاک پروردگار تو دلان دے پیت جاننا میرے بڑھے والدین سن میں سارا دن بکریاں چراندا جدوں میں سارا دن بکریاں چراندا شام نو گھر آوندا گھر آن کے بکریاں دا دودھ چوندا دودھ چون تو بعد سب تو پہلے بڈھے والدین نو پیش کردا اس تو بعد اپنے بیوی بچیاں نو پیاندا سب تو آخر وچ میں آپ پیندا ایک دن میں بکریاں چاردا بڑی دور نکل گیا جدوں واپس آیا دیر ہو گئی میرے والدین میرا انتظار کر کے سو گئے مولا میں بکریاں دا دودھ چویا چو کے میں بھی پکا سا بیوی بچے سی بھی کے سن لیکن اونا دی مرضی سی سانو دے دیتا جائے میں اونا نو دودھ نہیں دیتا خود بھی نہیں پیتا بلکہ پاک پروردگار میں او دودھ لے کے اپنے والدین دے سرانے کھڑا رہا نعرہ تکبیر نعرہ رسال حضرت علامہ مولانا قمر ظہور ترابی صاحب تو ماشاءاللہ لو توجہ فرمائے میں پہلے عرض کیتا سی کہ علامہ صاحب دا خطاب میرے تو بعد ہے تو وہ بھی ماشاءاللہ تشریف لے آ چکے نے میرے دسن دا مطلب یہ ہے کہ ماشاءاللہ جنہ مہمانوں نوں انہاں نے دعوت دیتی وہ سارے بر وقت پہنچ گئے نے تے جیڑا انہاں نے تواڈے نال وعدہ کیتا سی کہ عشاء دی نماز تو بعد ایک تلاوت تے 2-4 منٹ دی نعت تے اس تو بعد پہلا بیان شروع ہو جائے گا دیکھو قاری صاحب نے وعدہ پورا کر کے دکھایا جے ساڈے سارے لوگ انج کر لگ پین تے ساڑھے جلسے اینے کامیاب ہون کہ دوجیاں دے اڈے کدی بھی نہ ہوں اسی پہلے کچی کاروائی پھر پکی کاروائی پھر بقاعدہ کاروائی وہ سارا ٹائم دے اندر لگ جانا ماشاءاللہ میں قاری صاحب دے انتظام دے کے بڑا خوش ہویا تے انجی کریا کرو اے دوسرے پنڈا چوں بھی لوگ آئے نے یا گرو سار چوں اور دوسرے پنڈا 85 لیلا چوں 80 79 سارے ہی ایس چیز نو سبق بنا لو تسی بھی انج کریا کرو تو گزارشیں کر رہے ہیں تیجا بولیا کہنے لگا پاک پروردگار تو دلان دے پیت جاننا مولا کریم میں بکریاں چاردا دور نکل گیا جدوں دور نکلیا میں لیٹ ہو گیا تے واپس آیا بڑھے والدین سو چکے نے جدوں سو گئے نے پاک پروردگار میں دودھ چو کے انہاں دے سرانے کھڑا رہیا بھوک مینوں بھی لگی ہے تھکیا میں بھی ہاں بیوی بچے بھی بھوکے نے پر میں آپ بھی دودھ نہیں پیتا بیوی بچیاں نوں بھی نہیں پیایا میرے والدین دی جدوں اک کھلے گی پہلوں او پین گے بعد وچ میرے بیوی بچے پین گے یا اللہ ساری رات دودھ لے کے کھڑا رہا انہاں دے سرانے اور کوئی مقصد نہیں سی تیری رضا مقصود سی یا اللہ جے اے میرا عمل تیری بارگاہ چے قبول ہے تے مولا کریمہ پاک پروردگار جے عمل قبول ہے تے ایس پتھر کولوں جان جڑا نبی پاک علیہ السلام نے فرمایا او دی دعا ختم ہوئی پتھر تھلے جا گیا اللہ تسی بڑے ڈردے نعرہ مار دو دھماکہ ہویا لاہور سن دے جاؤ
हसण वाली गल नहीं, रोण वाली गल भी है। असी सुन्नी लोग जो मर्जी हो जाए, असा कदी कोई एहतजाज कुछ नहीं किया, कोई नुकसान नहीं दिता किसी मस्जिद ते, कोई खुद कुछ हमला या धमाका अज तक सुन्नियां ने नहीं किया। लेकिन सुन्नियां दी मस्जिद के अंदर, लाहौर के अंदर, हजरत अल्लामा मौलाना मुफ्ती डॉक्टर मोहम्मद सरफराज नईमी साहब उन्हां दी मस्जिद के अंदर खुद कुछ हमला किया गया और वो इस दी रिजल्ट के अंदर वो शहीद हो गए, नाल कुछ होर भी साथी शहीद होए। ते ये दसन का मतलब ये है कि एक धमाका होया लाहौर के अंदर, ते ये धमाके करने वाले करके वेख लैन, फिर किहड़ा जिक्र मुस्तफा बंद हो जाना। ते तुसी नारे का जवाब इन्ना जोर के दियो कि जिहड़े लोग धमाके करते हैं उन्होंने हौसले टुट जान कि असी तो धमाके कीते सी, जिक्र मुस्तफा रुक जाए। ये अगे नालों भी ज्यादा हो रहा है। असी धमाके करने वाले लोग ही नहीं, असी तो जिक्र मुस्तफा सुनाने ताकि लोग ये मस्त हो जाए। और तवज्जो, ये सारिया चीज़ां साडी गौरमेंट दी एजेंसियां दे नोटिस विच, और इस चीज़ को असीं उजागर करना चाहते हैं, हर जलसे च कहने हैं कि गौरमेंट नूं चाहिए अपनी एजेंसियां दे जरिए हुण भी चैक करे कि कौन लोग ने मुल्क नूं तबाह कर। बहरहाल इस वास्ते तुसीं नारे का जवाब खुल के दिओ, कोई परेशानी वाली गल नहीं। तो गुजारिश कर रहे हैं, नबी पाक सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम दे कोल एक सहाबी आए, या रसूल अल्लाह मैं जिहाद ते जाना चाहना। बुखारी शरीफ, जिहाद ते जाना चाहना। फरमाया अच्छा जिहाद ते जाना, ओए मां प्यो है या का है। फरमाया फिर चल वापस जाके उन्हां दी खिदमत कर, इहदे विच तेरा जिहाद। हदीस पाक है, काबिल गौर बात है। मेरे आका हालांकि जिहाद दा बड़ा सवाब है, मेरे आका अलैहिस्सलाम उन्होंने जिहाद तो मोड़ के फरमाया चल मां प्यो की खिदमत कर। ओए नबी पाक अलैहिस्सलाम ते बंदा जिहाद ते जांदा होवे, उन्होंने वापस करके आंदे ने मां प्यो की खिदमत कर। अज कहंदे ने तेनू जिहाद ते लैके जाना, मां प्यो नू ना दसी, चोरी आ जाए, असीं आपे लै जाना। ये किहड़ा जिहाद है जिहड़ा मां प्यो नू छड्ड के कीता जाता? ओ तबलीग नहीं कि जेड़ी तबलीग घर बुढ़ा मां प्यो तड़पदा होवे, मैं छड्ड के दूजी दूर तबलीग करने वास्ते जावां। जेड़ा मुबल्लिग इंज करदा है ओनू अल्लाह दी बारगाह चो कुछ नहीं लभेगा, और ओदी तबलीग ओनू फायदा नहीं देंदी, उस मुजाहिद दा जिहाद फायदा नहीं देंदा जेड़ा मां प्यो बुढ़ा तड़पदा छड्ड के बाहर चला जाए। बल्कि तबलीग तो भी जरूरी चीज ये है कि जे तेरा मां प्यो बुढ़ा है, ओदी खिदमत करने वाला कोई नहीं, सारे काम छड्ड के उन्हां दी खिदमत कर। ये सारी चीज़ों अफजल चीज। तो बहरहाल ये चूंकि नकीब साहब ने फरमा दिता सी कि अजमत वालदैन बयान करनी है, मैं उन्हां दी गल नूं भी पूरा कर दूं, थोड़ी ये गल कर दी है। हुण इश्तिहार ते जिहड़ा मौजू लिखा है उन्होंने भी नाल अटैच करना। इश्तिहार ते लिखा है अजमत वालिदैन मुस्तफा। ज्यादा तवील नहीं करांगा, खुलासा अर्ज करांगा वरना ये मौजू बहुत तवील है। तो अर्जे कर रहा सा, ए तुसां सुनिए अजमत ऐस वालिदैन दी जिहड़े साडे ते जो तेरे वालिदैन दी अजमत इन्नी है, ते जिस मां ने मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम जिस मां दी गोद विच मदीने दे ताजदार आए, उस मां दी शान कोई नहीं। ते जिन्हां दे लखते जिगर ने हजरत सैयदना अब्दुल्ला मेरे नबी दे वालिद गिरामी, उन्हां दी शान कोई नहीं। तेरे मां प्यो दी इन्नी शान, उन्हां दी शान ही कोई नहीं। मेरी मिलत दे नौजवान गौर करते जाना, मदीने दे ताजदार सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम दे मां बाप दे बारे सुनने वाले हो, आ तवज्जो करते जाना। तेरा बाप किदां दा भी होवे, तेरी मां किरदार दे एतबार नाल किदां दी भी होवे, पर फिर भी तू उन्दी तज़ीम करेगा। तैनू हुक्म है उन्हां दे सामने उफ नहीं करना। ला तकुल्लहुमा उफिन वला तनहरहुमा। अल्लाह फरमांदा है उन्हां दे सामने उफ भी नहीं कर सकदा, उन्हां नू झिड़क भी नहीं सकदा। ए ते शान है तेरे मेरे मां प्यो दी। हुण तवज्जो ते कर, मदीने दे ताजदार दे मां प्यो दी शान की होएगी। फिर यारा कोई बंदा कहंदा फलाना है ते फलाने दा मां बाप, पर एदा किरदार चंगा नहीं। यार जे किरदार दी गल करदा ते मेरे नबी दे वालिदैन दा किरदार वेख, किरदार वेख। मेरे आका अलैहिस्सलाम ने फरमाया, इमाम कस्तलानी नकल फरमाते ने
نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد و ساری اٹھا کے دیکھو 6ویں جلد میرے آقا علیہ السلام نے فرمایا میں پاک رحمت پاک پشتاں چوں گزر کے آیا پاک رحمت پاک پشتاں چوں گزر کے آیا میں پاک رحمت پاک پشتاں چوں گزر کے آیا یعنی مطلب کی سی کہ آدم علیہ السلام تو لے کے جناب عبداللہ تک جتوں جتوں دی میرا نور گزر کے آیا سارے دے سارے پاک نے پلید کوئی بھی سارے پاک نے پلید کوئی بھی نہیں تو ویسے بھی عقل نہیں ماندی لو ذرا توجہ نبی پاک دے والدین دا تھوڑے تعارف میرے آقا علیہ السلام دے ابا جی دا نام ہے حضرت سیدنا عبداللہ رضی اللہ تعالی میرے آقا علیہ السلام دی امی جان دا نام ہے حضرت سیدہ آمنہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ انہاں دا تعارف تھوڑا جا کردار عرض کراں حضرت سیدنا عبداللہ میرے آقا علیہ السلام دے دادا جی جناب سیدنا عبدالمطلب ایک وری ملک شام کے اندر تجارت واسطے گئے جدو تجارت واسطے تشریف لے گئے اوتے ایک کاہن دیاں کچھ گلاں دسدا ہے اینو کہندے نے کاہن پچھلے زمانے دے کاہن بڑے عروج تے سن اج کل دے تے کاہناں دا حال ہی کوئی نہیں اسرگودا روڈ تے جاؤ نا او بورڈ لگے ہوندے نے اوتے ہاتھ بنیا ہوندا تے او بورڈ دے تھلے لکے ہوندے نے اوتے لکھیا ہوندا ہے ہر تمنا پوری محبوب قدموں میں پسند کی شادی بڑے لوگ کے فاسدے نے انہاں کول ہاتھ بنیا ہوندا تے انہاں کولوں بچو یہ ہاتھ انہاں دا بنیا ایک نشانی رکھو پڑھ نہ سکو اے ہاتھ بنیا ہوندا ہے بورڈ تے انہاں کاہناں کولوں بچو بیڑا غرق کر دین گے تہاڈا میری ملت دے نوجوان نبی پاک علیہ السلام دے دادا جی جدوں تجارت واسطے گئے کاہن نے ویکھیا ویکھ کے کہن لگا ما اسمو کا تہاڈا نام کی ہے فرمایا انا عبد المطلب کہن لگا من این انت تسی کتھوں جے فرمایا میں مکہ وچوں فرمایا کردا کی ہے میرا کاروبار تجارت ہے کہن لگا میں تہاڈا جسم چیک کرنا چاہنا میں تانوں ویکھنا چاہنا تہاڈے جسم دا میں قیافہ لانا چاہنا ذرا چیک کرواؤ پارٹی چیک کرواؤ فرمایا سارا جسم وکھا دیاں گا پر جسم دا او حصہ جیڑا ٹکن دا حکم ہے جیڑا پردہ ہے مرد دا ستر ہے میں او نہیں وکھا سکتا سیرت ابن شام اٹھاؤ فرمایا نہیں بکھا میرے آقا علیہ السلام دے دادا جی ایک خاندان ہی باحیا لوگاں دا بے حیا کوئی بھی نہیں ہے کیونکہ پاک نور نے گزر کے ہونا سی آپ دا نتنا چوکے ویکیا ویک کے کہن لگا عبد المطلب تیرے ایک ہاتھ وچ سرداری ہے ایک ہاتھ وچ نبوت ہے تیرے ایک ہاتھ وچ سرداری ہے ایک ہاتھ وچ نبوت ہے پر شرط ہے کہ تینوں بنی زہرہ قبیلے دے نال رشتہ داری کرنی پائے گی فرمایا لے ایک کڑی گل ہے واپس آئے اوندیاں ہی بنی زہرہ قبیلے وال پیغام کر لیا بھی مینوں رشتہ دیو شادی کر لی وقت گزر گیا پر او گل پوری نہیں ہوئی جڑی او کاہن نے آکھی یارہ وقت گزردا گیا ادھروں نبی پاک علیہ السلام دے والد گرامی حضرت سیدنا عبداللہ نبی پاک علیہ السلام دے والد گرامی حضرت عبداللہ بھی جوانی دیا منزلہ طے کر رہے نے جوانی دیا منزلہ طے کر رہے نے جوان ہو گئے نے پہلے بھی حسن بڑا سی پر نور مصطفیٰ پیشانی وچ چمک رہا ہے حسن ہور دوبالا ہو گیا جناب عبداللہ جوانی دیا منزلہ طے کر رہے نے جس گلی چو گزر دے نے جس بازار چو گزر دے نے عورتاں کھڑیاں ہو کے ویکھ دیاں نے ویکھو کڈا حسین و جمیل ہے کڈا پیارا ہے عبداللہ عبد المطلب دا بیٹا بلکہ ایک وری ایک میں بازار چو گزر رہے نے اس بازار دے اندر ایک عورت آسمانی کتاباں دی عالمہ نائے فاطمہ خسامیہ کہن لگی ہے عبداللہ میری گل سن فرمایا گل کر کہن لگی میرے نال شادی کر لے کہن لگی جے میرے نال شادی کرے نا تے 100 اونٹ بھی دیاں گی شادی کر لے جناب عبداللہ نے فرمایا نہیں میں تے شادی نہیں کر سکتا شادی تے اوتھے ہی ہونی جتے ابا جی نے فرمایا اللہ میرج کرنے والے ہو تسی بھی سوچو ماں پیو نوں پتہ ہی نہیں ہوندا گیا کالج پڑھن تے واپس آیا تے نال ایک عورت ایک کون ہے کہ میری بیوی
بھی ਤੂੰ ਕਿਹੜੇ ਵੇਲੇ ਸ਼ادی ਕਰ ਲਈ? ਜੀ ਮੈਂ ਲਵ ਮੈਰਿਜ ਕਰ ਲਈ। ਆ ਲਵ ਮੈਰਿਜ ਨੇ ਖਾਨਦਾਨਾਂ ਦੇ ਖਾਨਦਾਨ ਤਬਾਹ ਕਰ ਛੱਡੇ। ਇਸ ਵਾਸਤੇ ਬਚੋ ਇਸ ਤੋਂ। ਵਾਲਿदैन ਨੂੰ ਇਤਮਾਦ ਵਿੱਚ ਲੈ ਕੇ ਜਿਹੜੀ ਸ਼ਾਦੀ ਕਰੋਗੇ ਉਹਦੇ ਵਿੱਚ ਜਿਹੜੀਆਂ ਬਰਕਤਾਂ ਨੇ ਉਹ ਲਵ ਮੈਰਿਜ ਦੇ ਅੰਦਰ ਨਹੀਂ ਬਲਕਿ ਇਹਦੇ ਅੰਦਰ ਜ਼ਲਾਲਤਾਂ ਹੀ ਜ਼ਲਾਲਤਾਂ। नबी पाक अलैहिस्सलाम दे दादा जी जनाब अब्दुल मुत्तलिब नबी पाक दे वालिद ग्रामी हजरत अब्दुल्ला कहन लगे फातिमा कसमिया मैं शादी तेरे नाल नहीं कर सकदा, शादी ते उत्थे होएगी जिथे अब्बा जी फरमानगे। कहन लगी जे शादी नहीं करनी ते फिर मैं तेरे कोलों ओ वसल मंगदी हां जेड़ा यूसुफ अलैहिस्सलाम कोलों जुलेखा ने मंगया सी। हजरत सैयदना अब्दुल्ला दा जवाब की है? फरमाया ए फातिमा कसमिया गल सुन दी जा, शादी मैं कोई नहीं करनी। आ जेड़ी अगली गल कर दिए एक कम हराम है। अब्दुल्ला मर ते सकता है पर तेरे नाले हराम कम नहीं करेगा। फरमाया मैनू कोई आके मौत कबूल कर ले ते मैनू मौत कबूल है पर ए हराम कम दे अब्दुल्ला नेड़े जाएगा नहीं। वो जान के मेरे पेशानी विच मेरे नबी दा नूर चमकदा है। वक्त गुजरदा गया। उधरों मेरे आका अलैहिस्सलाम दी अम्मी जान हजरत सैयदा आमिना इन्हां दे पाक और नेक होने दी वजह दे नाल उस वक्त भी इन्हां नू आमिना ताहिरा आख्या जांदा सी। इन्हां दी खूबसूरती और इन्हां दी पाक सीरती उस वक्त मशहूर सी। इन्हां दे वालिद ग्रामी जनाबे वाहब, इन्हां दी वालदा माजदा जनाबा बर्रा, ए नबी पाक अलैहिस्सलाम दे यानी नाना जी और नानी जी ताहिरा ये भी जवानी दी मंजिला तय कर रही ने ते उधरों ये सोच रहे ने कि एदी मंगनी करिए ते किथे करिए। उसे उस दौर दे अंदर एक औरत सी जिदा नाम सी वो भी बड़ी बहुत बड़ी काहिना सी जिदा नाम सी सौदा। नाम की सी? ये सौदा बहुत बड़ी काहिना सी। ਇਹਦਾ ਨਾਂ ਚੱਲਦਾ ਸੀ ਅਰਬ ਦੇ ਅੰਦਰ। ਅੱਜ ਜਿਵੇਂ ਕਈਆਂ ਕੰਪਨੀਆਂ ਦਾ ਨਾਂ ਚੱਲਦਾ ਹੈ ਨਾ ਐਵੇਂ ਹੀ ਇਹਦਾ ਨਾਂ ਚੱਲਦਾ ਸੀ ਜਿਹਦੇ ਬਾਰੇ ਜੋ ਕਹਿੰਦੀ ਸੀ ਲੋਕੀ ਆਂਦੇ ਸਨ ਹੁਣ ਇਹ 100% ਇੰਜ ਹੀ ਹੋਏਗੀ। इना नाम चलता सौदा। एक दिन आ गई मक्के दे अंदर, ये बनी जोरा कबीले दे अंदर आ गई। कहन लगी बनी जोरा कबीले वालियो मैनू अपनियां लड़कियां विखाओ क्योंकि मैनू इंज लगदा है तुहाडियां लड़कियां दे अंदर एक लड़की ऐसी भी है जाते खुद नबी है या किसी नबी दी मां बने। कहन लगे जा नबी बनेगी या नबी है या किसी दी नबी दी मां बनेगी, मैनू जरा अपनी लड़कियां चेक करवा। एक लड़की वेखी, दूजी वेखी, तीजी वेखी, हथ वेखदी है, चेहरे वेखदी है, नक वेखदी है। करदियां करदियां मेरे आका दी अम्मी जान सैयदा आमिना तैयबा ताहिरा रज़ी अल्लाह तआला अन्हा दा हथ फड़िया। फड़दियां कहन लगी ए आमिना किहदी बेटी है? ओए जी वाहब दी। मां दा नाम की है? बर्रा। वेख के कहन लगी ए जड़ी आमिना ताहिरा है बस मेरा इल्म इस गल दी गवाही देंदा है या ए खुद नबी है या किसी नबी दी मां बने। पहलों ही ये गल मशहूर हो गई। जदों ये गल चलदियां चलदियां मक्का शहर दे अंदर पहुंची, जनाब अब्दुल मुत्तलिब अपने घर वालियां नाल मशवरा करदे ने, कहंदे ने मेरा ते दिल अगे करदा सी कि मेरा बेटा अब्दुल्ला जिवें खूबसूरत भी है ते बड़ा नेक है, एदा रिश्ता आमना दा अगर रिश्ता मिल जाए आमना बिनते वाहब दा ते बहुत चंगी गल है। पर हुण ते मैं पक्का फैसला कर लिया है क्योंकि मैनू जिहड़ी काहिन ने गल दसी सी लगदा हुण पूरी होएगी। और उधरों जनाबे वाहब अपनी बीवी बर्रा नाल मशवरा फरमांदे ने कि अगर सूरत पाक सीरत पाक दामन ने एदे वास्ते अगर सानू अब्दुल्ला मिल जाए दूल्हा अब्दुल मुत्तलिब दा बेटा ते साडी बच्ची दी जिंदगी संवर सकदी, जिंदगी पुरसकून गुजरेगी। उधरों ये मशवरे कर रहे हैं, उधरों जनाबे अब्दुल मुत्तलिब ने गल फाइनल कर ली अपने घर के अंदर कि उत्थे रिश्ता मंगना है। ते उधरों जनाबे वाहब एक दिन शिकार खेलने वास्ते गए। जदों शिकार खेलने वास्ते गए ना जनाबे वाहब ते वेखिया जना हजरत अब्दुल्ला भी शिकार वास्ते गए ते जिहड़े यहूदी सी उन्हां दियां किताबां च लिखिया सी आखिरी नबी दियां ए निशानियां ने, आखिरी नबी दे बाप दियां ए निशानियां ने। उन्हां जनाब अब्दुल्ला नूं पछाण लिया, कहण लगे ये आखिरी नबी दा बाप है, इहनूं कत्ल कर दईए ताकि आखिरी नबी ना आवे ते ना साडे बनी इसराइल दी हुकूमत बनी इसराइल चों नबूवत बनी इस्माइल च जावे क्योंकि ये जिहड़ा नबी आएगा ये ते बनी इस्माइल चों आएगा। मेरे दोस्ता यहूदियां ने हमला कीता, 70 या 40 यहूदी ने
جدوں حملہ کیتا جناب عبداللہ تے شہید کرنے واسطے قتل کرنے واسطے جناب وہب کول موجود نے فرمایا عبداللہ تگڑا ہو میں بھی آنا پر ویکھیا پہنچن تو پہلے ایک نوری مخلوق آئی سواریاں تے سوارے انہیں آن کے یہودیاں نوں تباہ بجا دیتا توڑا دیتا جناب وہب گھر آئے گھر والی اپنی بیوی برہ نو کہن لگے اگے تو میں مشورہ کردہ سا اپنی بیٹی دا رشتہ عبداللہ نال کر لئیے پر ہن میں پکا فیصلہ کر لیا ہے کیونکہ عبداللہ صرف خوبصورت ہی نہیں خوبصیرت ہی نہیں بلکہ عبداللہ دے نال تے کوئی غیبی طاقت بھی نہیں میں تے اج ویکھیا تے ساری گل سنا دیتی یا انہاں نے جا کے رشتہ منگیا یا جناب عبداللہ نے حضرت عبدالمطلب آن کے گل کی تھی بہرحال شادی ہو گئی جدو منگنی ہوئی نال ہی شادی ہو گئی جدو شادی ہوئی نا تے پہلے ہفتے دے اندر ہی کیونکہ پہلے 3 دن رواج ایسی اس دور دے اندر پہلے 3 دن دولہ اپنے سسرال دے کر رہندا سی تے جناب عبداللہ بھی اپنے سسرال جناب وہب ور رہے پہلے ہفتے دے اندر ہی حضرت سیدہ آمنہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہا نور مصطفیٰ دیاں امانتدار بن گئی جدو نور مصطفیٰ دیاں امانتدار بنیاں چند دنوں تو بعد جناب عبداللہ واپس آئے تے اسے بازار جو گزرے جس بازار دے اندر وہ فاطمہ خسمیہ کھڑی ہوندی سی اج بھی کھڑی ہے جناب عبداللہ نو ویکھ کے چہرہ پھیر لیا فرمایا اے فاطمہ خسمیہ کی گل مینوں پہچانیا نہیں مینوں پہچانیا نہیں فرمایا کہن لگی پہچانیا تو عبداللہ ہی نا عبدالمطلب دا بیٹا کہن لگی ادوں ایڈا مجبور کر دی سے کہن لگے ادوں ایڈا مجبور کر دی سے اج ایڈی نفرت میرے ول منہ پر کر کے پرے کر لے آئی ایدے وچ راز کی ہے کہن لگی پہلوں تو جواب دے عبداللہ دستے صحیح تیری شادی ہوئی ہے کہ نہیں فرمایا ہو گئی کتھے ہوئی فرمایا آمنہ بنت وہب کہن لگی بس پھر گل مو گئی میں تیری عاشق نہیں سا میں تیری دیوانی نہیں سا تے پہلوں بھی شادی کوئی نہیں کروائی اگوں بھی پروگرام کوئی نہیں صرف تیرے نال کراؤن واسطے میں اس واسطے فرمائش کیتی سی آفر کیتی سی صرف تینوں فرمایا ہن کی ہویا ہی کہنی میں تیری دیوانی نہیں سا میں تیری عاشق نہیں سا فرمایا ہور کی دی عاشق سا کہندی وہ جس کے نور سے تیری چمکتی تھی یہ پیشانی وہ جس کے نور سے تیری چمکتی تھی یہ پیشانی اسی کی تھی میں طالب اسی کی تھی میں دیوانی اسی کی تھی میں طالب اسی کی تھی میں دیوانی فرمایا ہن کی ہویا ہی کہندی ارے میں رہ گئی ارے میں رہ گئی محروم قسمت میری پھوٹی ہے سنا ہے وہ نعمت آمنہ نے تجھ سے لوٹی ہے سنا ہے وہ نعمت آمنہ نے تجھ سے لوٹی ہے اللہ اللہ اے میرے آقا علیہ السلام دی امی جان تے ادھر حضرت سیدنا عبداللہ انہاں دوواں دا تساں تعارف سن لیا کہ اے انہاں دا کردار ہے انہاں دا ہن سن آندے نے انہاں دی عظمت کی ہے میری ملت دے نوجوان غور کردے جانا جے عظمت دی گل کردے ہو عظمت دسدا جاواں حدیث پاک اٹھا کے دیکھو مشکاہ شریف دے اندر موجود ابن ماجہ شریف چے موجود موتا امام مالک وچ انی محبت دا اظہار کر دے ہو نبی پاک علیہ السلام نے فرمایا پیارے صحابہ تانوں پتہ نہیں ہے او ماں جدا میں دودھ پیتا ہے اے دودھ پیامن والی ماں نے اے دودھ پیامن والی ماں نے جد این رتبہ پایا شان کی ہو سی اس دی جس دی اے گودی سونا
او شان کی ہو سی اس دی جس دی اے گودی سونا آئے اللہ تو عرضے کر رہے ہیں میرے مدنی کریم علیہ السلام تشریف فرمانے مدارج النبوت دے اندر شاہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ نقل فرماندے نے کہ حضرت سیدہ عائشہ ایک سند دے اندر ہوندا ہے حضرت سیدہ فاطمہ اے روٹی پکا رہی ہیں روٹی جب روٹی پکا رہی ہیں نا تے میرے آقا علیہ السلام تشریف لے فرمایا ایک پیڑا مینوں بھی دیو نا میں بھی روٹی بناؤں میرے آقا علیہ السلام نے روٹی بنائی بنا کے فرمایا لے اے بھی تندور چلا چھڑا جدو روٹی بنا کے دے دیتی اماں عائشہ نو اماں عائشہ نے تندور چلائی وہ ساریاں روٹیاں پک گئی جیڑی روٹی نو میرے آقا علیہ السلام دا ہاتھ مبارک لگا سی وہ کچی دی کچی رہ انہوں آگ نے نہیں ساڑیا میں پوچھنا جس روٹی نو میرے نبی دا ہاتھ مبارک لگ جائے انہوں دے اگ ساڑے نہ جس اماں دی شکمیہ تہرے وچ اللہ دا محبوب پورے 9 مہینے روے انہوں اگ ساڑے گی پر کوئی آیا پا کے چلا گیا کوئی آیا پا کے چلا گیا کوئی عمر بھر بھی نہ پا سکا کوئی عمر بھر بھی نہ پا سکا میرے مولا تجھ سے گلا نہیں میرے مولا تجھ سے گلا نہیں یہ تو اپنا اپنا نصیب ہے میرے مولا تجھ سے گلا نہیں علامہ عبدالرحمن صفوری شافی رحمت اللہ علیہ فرماندے نے میرے آقا علیہ السلام تشریف لے گئے ایک جگہ تبلیغ واسطے ایک یہودن دا مکان ہے تے یہودن دے مکان دے نال ٹیک لا کے میرے آقا صحابہ نو تبلیغ پہ کر دیا یہودن نے ویکھیا نا کہ اللہ دا نبی تبلیغ کر رہے ہیں انہیں کھڑکیاں بند دروازے بند روشندان بند اس واسطے کہ کتے انہاں دی آواز میرے کان وچ نہ پے جائے کہ میں بھی مسلمان نہ ہو جاؤں یہودہ نے دروازے بند کیتے کھڑکیاں بند کر چھڑیاں تاکہ میں نے آواز نہ سنے پر میرا نبی سراج منیر ہے سراج منیر سورج آفتاب آفتاب دی ایک صفت ہے دروازے بند بھی ہون کھڑکیاں بند بھی ہون اے تھوڑا جا بھی سراخ لب جائے روشنی پچھا ہی چھڑ یہودہ نے دروازے بند کھڑکیاں بند اللہ دے محبوب تشریف فرمانے جبریل یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم آقا اس یہودن دے مکان نال ٹیک لا کے تسا تبلیغ کیتی صحابہ نو تے سونیا تسی جیدے مکان نال ٹیک لاؤ اللہ فرماندہ سانو ایک گوارا نہیں یہ جہنم جاوے سونیا انو کلمہ پڑھاؤ تاکہ بھی جنت جاوے کیونکہ اے دے مکان دی دیوار نال تسا ٹیک نہیں لائی یارا غور کرنا ہلے انجی جبریل عرض کیتی اچانک اس یہودن نے دروازہ کھولیا کھول کے کہنے لگی سونیا گواہ ہو جا اشہدو اللہ الہ الا اللہ و اشہدو ان محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم یارا پھر گل سمجھ جیدے مکان دے نال صرف میرا نبی چند کڑیاں ٹیک لا لوے چھا دکان جدی مکان دی دیوار دے نال میرا نبی چند کڑیاں ٹیک لا لوے اللہ نو او گوارا نہیں کہ او ہن جہنم چ جاوے تے یارا جس اماں آمنہ دے شکمیہ تہر وچ میرے آقا 9 مہینے رہن او اماں آمنہ جہنم جاوے اے تیرا دل ماندا ہے او درود تجھے پہ بھی آمنہ او درود تجھے پہ بھی آمنہ تیرے چاند پر بھی سلام ہو تیرے چاند پر بھی سلام ہو تیری گود کتنی عظیم ہے جی تیری گود کتنی عظیم ہے ملا
ملا جس کو ماہ تمام ہے تیری گود کتنی عظیم میرے نبی دی نظروں وچ انہاں دی عظمت اینی ہے الحاوی للفتاوی علامہ جلال الدین سیوطی الحاوی للفتاوی علامہ جلال الدین سیوطی اے تسی گھبرایا نہ کرو او انہوں نے ایک فرمائش کی ہے تے ویسے چٹا تو گھبرایا نہ کرو چٹ آ بھی جاوے تو گھبرایا نہ کرو میں چٹا پڑھ پڑھی ایڈا ہویا تاں ہی تے کمزور رہ گیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری عظمت مصطفیٰ علماء اہل سنت میرے آقا فرماندے نے الحاوی للفتاوی علامہ جلال الدین سیوطی دی اٹھا کے ویکھو اور علامہ جلال الدین سیوطی کون نے جنہ دے بارے انور شاہ کشمیری فیض الباری شرح صحیح بخاری دے اندر لکھ دے نے انہاں جاگدیاں 22 وری میرے آقا دی زیارت کی سو کے نہیں جاگ دیا اچھا انہاں پھر اسے فیض الباری دا ترجمہ چھاپیا انوار الباری دے نا تے تھوڑی تھوڑی شرح بھی ہو دے اندر تو اوچ لکھ دے نہیں ساڑھے شیخ نو غلطی لگ گئی اے 22 وری نہیں 72 مرتبہ کتنی مرتبہ ویسے امام شورانی فرماندے نے 75 اے علامہ جلال الدین سیوطی میرے آقا نو پوچھ کے حدیثاں لکھ دے سن او فرماندے نے نبی او الحاوی للفتاوی دے اندر حدیث نقل کردے نے میرے آقا علیہ السلام فرمایا میں عشاء دی نماز پڑھدا ہوندا فرمایا اگر میری والدہ یا والد یا دوواں چوں کوئی بھی زندہ ہوندا ا میرا زمانہ پاوندا فرمایا میں عشاء دی نماز پڑھ رہا ہوندا فرمایا ادھروں میں عشاء دی نماز پڑھ رہا ہوندا تے فاتحہ شروع کر لیندا شرعی مسئلہ یہ ہے کہ نفل نماز پڑھ دے ہوو تے ماں یا باپ آواز مارے تے تسی نماز توڑ کے جا سکدے ہو پر فرض پڑھ دے ہوو تے توڑ کے نہیں جا سکدے میرے آقا فرمایا میں عشاء دی نماز یعنی فرض پڑھدا ہوندا تے میں فاتحہ شروع کر لی ہوندی میری ماں جیوندی ہوندی یا میرا باپ زندہ ہوندا مینوں آواز دیندے یا محمد فرمایا میں نماز توڑ کے انہاں دی بارگاہ وچ حاضر ہو کے کہندا لبیک فرمایا میں کہنا میں حاضر یہ عظمت ہے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا مدینے دے تاجدار صلی اللہ تعالی علیہ وسلم نے انہاں دیاں شاناں بیان کیتیاں یارا غور کردا جا نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دی تے شان اے ہے اٹھا کے ویکھو نا اج نبی پاک علیہ السلام دا جسم انور جس جگہ تے موجود ہے یعنی مدینہ شریف دے اندر گنبد خضرا دے اندر جس زمین دا او ٹکڑا جڑا میرے آقا دے جسم انور دے نال اس ویلے لگا ہویا ہے اٹھا کے ویکھنا المحند اٹھا کے ویکھنا قاضی یاد مالکی دی شفا شریف علماء اسلام دا فتویٰ کیے زمین دا او ٹکڑا جڑا اج میرے آقا دے جسم انور نال لگا ہے او دی شان کیے او خانے کعبے نالوں بھی افضل ہے او عرش و کرسی نالوں بھی افضل ہے زمین دا او حصہ مٹی دا او ٹکڑا جڑا میرے آقا علیہ السلام دے جسم انور دے نال ایس ویلے قبر دے اندر لگا ہویا ہے او نبی پاک علیہ السلام دے جسم انور جسم دے اس مٹی دے نال ہے او مٹی دا او حصہ او ٹکڑا اللہ دے عرش نالوں بھی افضل لوح و قلم نالوں اور کعبۃ اللہ نالوں بھی افضل اور کعبۃ اللہ دی شان ویکھ لو پر صدقے جاواں او زمین دا او ٹکڑا جڑا صرف جسم انور نال لگا ہویا ہے او کعبے نالوں بھی افضل تے جس باپ دی صلب وچ میرے آقا رہے جس اماں دے شکم اطہر وچ میرے آقا 9 مہینے رہے تے انہاں دی شان کوئی انہاں دی عظمت سمجھن دی کوشش کریو علماء دا فتویٰ کیے علماء اسلام دا متفقہ فیصلہ کیے او زمین دا ٹکڑا عرش نالوں بھی افضل کعبۃ اللہ نالوں بھی افضل تے کعبہ کا کیڑا ہے کعبہ او ہے میرے آقا علیہ السلام ترمذی شریف اٹھا کے دیکھو طواف کردے نے طواف کردیاں فرمایا اے کعبے تیری شان بڑی ہے پر سن لے یاد رکھ فرمایا اے کعبے میرے ایک مومن دی عزت نفس تیرے نالوں زیادہ ہے ایک مومن دی عزت نفس تیرے نالوں زیادہ ہے جدوں عزت نفس مومن دی خانے کعبے نالوں زیادہ تے خانہ کعبہ اللہ دا کر تے نبی پاک علیہ السلام جدوں مومن دی انی شان ہے تے یارا ذرا سوچ خانہ کعبے نالوں بھی زمین دا ٹکڑا افضل ہے تے جس اماں دے پتنے اطہر وچ میرے آقا رہے جس باپ دی صلب وچ میرے آقا علیہ السلام رہے تے پھر او خانے کعبے نالوں تے مومن نالوں افضل نہیں ہون گے اس تو بھی افضل نہیں
نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دی پیاری والدہ ماجدہ حضرت سیدہ آمنہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ دا جدوں وصال دا وقت آیا، ام ایمن تے ایک اور آپ دی لونڈی کول موجود نے، فرماندیاں نے جدوں نبی پاک علیہ السلام دی اما جان حضرت آمنہ دے وصال دا وقت آیا، یارا موت ہر ایک نوں ہونی ہے، تینوں بھی ہونی ہے، مینوں بھی ہونی ہے، اے موت کسے دا نہیں ہو لحاظ کر دی، اے موت کسے دا نہیں ہو لحاظ کر دی، اے جدوں اپنی آئی تے آ جاندی توڑ دے دیئے گوڑیاں یاریانوں، توڑ دے دیئے گوڑیاں یاریانوں، تے سینے شیک جدائی دے پا جاندی، تے لوٹ لنگی سہاگ سہاگنا دے، لوٹ لنگی سہاگ سہاگنا دے، تے کئی بچے یتیم بنا جاندی، کہ لگ توڑ کے بڑیاں ماں پیاندہ، کوئی کر پہنا تو ویر جدا جاندی۔ حضرت سیدہ آمنہ طیبہ طاہرہ دا جدوں آخری وقت آیا، ام ایمن فرماندیاں نے نبی پاک علیہ السلام دی اما جان نے نبی پاک علیہ السلام نو اپنی گود وچ بٹھایا، 6 سال عمر ہے، فرمایا پیارے بیٹے سن لے، فرمایا پیارے بیٹے تو او دا پتر ہے جیدے بدلے ایک 100 اونٹ ذبح کیتا گیا، فرمایا تو او دا پتر ہے جیدے بدلے او دے باپ نے ایک 100 اونٹ ذبح کر کے او دا فدیہ دیتا گیا، فرمایا پیارے بیٹے سن لے۔ حضرت سیدہ آمنہ فرماندیاں نے پہلوں اپنی گل کی تھی، فرمایا ہر جو بھی پیدا ہویا ہر چیز نو فنا ہے، فرمایا میں فوت ہو جاواں گی پر میرا نام باقی رہے گا، کیونکہ جڑا بچہ میں جنم دیتا ہے انج دا بچہ اور کس طرح۔ پھر نبی پاک علیہ السلام نے فرمان لگی، فرمایا پیارے بیٹا اینا بتاں دے نیڑے نہیں جانا، پیارے بیٹا تیرے باپ دادے ابراہیم دادی نے اوہی ٹھیک ہے، انہاں بتاں دے نیڑے نہیں جانا، فرمایا پیارے بیٹا انہاں بتاں دے نیڑے نہیں جانا، تیری شان بڑی ہوئے گی۔ یارا وصیت تو پتہ لگا میرے نبی دی امی جان بھی خود پکی موحدہ ہے، چونکہ یہ موضوع تے بڑا طویل ہے لیکن تقریباً پرانے 11 بج چکے نے، تے میرے تو بعد میں پہلی عرض کیتا سی کہ میری ایک حیثیت نال میں مقامی ہاں، کیونکہ میرا علاقہ ہے، میرا دیہات ہے قریب، تے اس واسطے تے جڑا بندہ مقامی ہوئے نا وہ صرف حاضری لگوانا ہوندا ہے، جڑے عالم دین دوروں تشریف لیان اصل مہمان ہوندے نے، تے میرے تواڈے واسطے قابل احترام اور سب تو ساڈے واسطے قابل احترام جڑے مہمان نے وہ حضرت علامہ مولانا قمر ظہور ترابی صاحب ماشاءاللہ تواڈے سامنے موجود نے۔ میں چاہنا کہ زیادہ سے زیادہ ٹائم انہاں نوں دتا جائے۔ کسے پوچھا کہ شیعہ دا جنازہ پڑھنا چاہیے کہ نہیں، مینوں لفظ شیعہ، لفظ دیوبندی، لفظ مرزائی، لفظ غیر مقلد ادنا کوئی اختلاف نہیں، اختلاف اعمال نال ہے۔ ایک بندہ کہ میں شیعہ، لفظ شیعہ نال اختلاف نہیں، جیڑا ابو بکر صدیق نو گالی دے وے او دے پیچھے او دا جنازہ اسی پڑھ سکدے نہیں، جڑا عمر فاروق رضی اللہ تعالیٰ نو گالیاں دے وے او دا جنازہ اسی پڑھ دے، او پاویں اپنے آپ واسطے لفظ شیعہ استعمال کرے پاویں نہ کرے، لیکن جڑا میرے نبی دے صحابہ نو تبرہ بولے یا تبرہ بولن والے نو چنگا سمجھے اسی او دا جنازہ پڑھ سکدے نہیں۔ لوگ کہندے نے اے مولوی بڑی سختی کردے نے، اے جڑا عثمان غنی نو برا آکھے اسی او دا جنازہ پڑھ سکدے نہیں۔ لوگ کہندے نے بڑی سختی کردے نے مولوی، دین ایڈا تنگ نہیں ہے، میرے ویر ایسا تنگ نہیں کیتا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دی حدیث ہے، ترمذی شریف اٹھا کے ویکھ، ایک جنازہ آیا، میرے آقا علیہ السلام جنازہ پڑھان واسطے تشریف لے گئے، تے جدوں جنازہ آیا حالانکہ میرے نبی نو پتہ سی پہلے جنازہ کیدا ہے، اے بندہ کون ہے، پر لوکاں نوں سمجھان واسطے جدوں جنازہ آ گیا ترمذی شریف اٹھا کے دیکھو، جنازہ جدوں پڑھان لگے میرے آقا فرمایا میں دا جنازہ نہیں پڑھانا۔ آقا کیوں؟ فرمایا اے بندہ میرے عثمان نال بغض رکھدا، تے حضرت عثمان دا نمبر کنواں ہے؟
ਤੀਜਾ ਤੇ ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਉਸਮਾਨ ਨਾਲ ਬੁਗਜ਼ ਰੱਖੇ ਮੈਂ ਉਹਦਾ ਜਨਾਜ਼ਾ ਪੜਨਾ ਨਹੀਂ, ਤੇ ਜਿਹੜਾ ਉਸਮਾਨ ਨਾਲ ਵੀ ਬੁਗਜ਼ ਰੱਖੇ, ਉਮਰੇ ਫਾਰੂਕ ਨਾਲ ਵੀ ਬੁਗਜ਼ ਰੱਖੇ, ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਸਿद्दीक ਨਾਲ ਵੀ ਬੁਗਜ਼ ਰੱਖੇ, ਉਹਦਾ ਜਨਾਜ਼ਾ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਕਹਿਣ ਵਾਲਾ, ਗੌਸ ਦੀਆਂ 11ਵੀਆਂ ਖਾਣ ਵਾਲਾ, ਇਹਨੂੰ ਪੜਨਾ ਚਾਹੀਦਾ। بس انہاں لفظاں اکتفا کردا، اللہ تعالیٰ تہاڈا میرا حامی و ناصر ہوئے، وآخر دعوانا ان الحمد۔ محدث اعظم ساؤنڈ مووی اینڈ کیپ ہاؤس ارشد مارکیٹ جھنگ بازار والے اب قادری شاپنگ سینٹر نیو انارکلی ڈگلس پورہ گلی نمبر 11/12 عقب سنی رضوی مسجد آستانہ عالیہ محدث اعظم جھنگ بازار فیصل آباد کی دکان نمبر 17 میں شفٹ ہو گئے ہیں۔ احباب اب یہاں تشریف لائیں، یہاں سے آپ بہترین عطریات، کیپ، امام شریف، تسبیحات اور نامور علماء کرام، نعت خوان، قرہ حضرات، قوالیاں اور عارفانہ کلام کی آڈیو ویڈیو ریکارڈنگ حاصل کر سکتے ہیں، اور آڈیو کیسٹ اور ویڈیو فلم کو USB میں کنورٹ کرنے کا بہترین انتظام ہے۔ پروپرائٹر قاری محمد نور جمال رضوی، موبائل نمبر 0300 7656 299۔